آقا فرماندے نے عائشہ میں کیوں نہ عثمان دا حیا کرا اندے کولوں تے آسمان دے ملائکہ بھی حیا کر رہے ہیں صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر عثمان دا حیا کر رہے جس دا حیا کر دے عرشان دے نوری سارے جس دا حیا کر دے عرشان دے نوری سارے پنڈلی چھپا کے آقا پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے کیوں نہ حیا کریں کیوں نہ حیا کریں اتھے سرتاج انبیاء دا عرش بری تے چرچا عثمان با حیا دا عرش بری تے چرچا عثمان با حیا دا رتبہ خدا ودایا رتبہ خدا ودایا محمد مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان با حیا دا رضی اللہ تعالیٰ عنہ